بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک توں جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ لو جی، ایس ویلے اسیں فیض پور حاضر ہاں، حاجی فقیر اظہر انصاری فیض پوری ہوراں دے دولت کدے دے اتے۔ تے آپ پنجابی زبان دے راکھے وی نیں اور اک محقق دانشور وی نیں، پڑچولی نیں اور 300 دے قریب چھوٹیاں وڈیاں کتاباں دے لکھاری نیں۔ تے ایہہ آپ دا جیہڑا کم اے، اوہ ہر حوالے نال سلاہن جوگ اے۔ تے بالخصوص جدوں اسیں گل کراں گے، جیہڑا ہن تازہ کم ایہناں کیتا اے، اوہ وے قرآن پاک دی ترجمہ اور تفسیر، اور بالکل آسان پنجابی چ کیتا اے تاکہ عام لوکائی نوں اوہ فائدہ ہو سکے اوہدا۔ ایہہ ایہناں دا سب توں وڈا کارنامہ اے۔ ایہناں دا سارے کم اک پاسے، ایہہ کم اک پاسے، تے اللہ تعالیٰ قبول فرمائے۔ تے ایہہ ایہناں نے اپنی ساری حیاتی پنجابی زبان دی سیوا چ گزاری اے۔ اکٹھ ہون چھوٹے وڈے، اور 70 توں لے کے 80، 80 توں 90، 90 توں 2000 تے ہن 2024، کوئی ایسا دور نہیں سی جدوں ایہناں نے پنجابی دی سیوا نہیں کیتی۔ وڈے وڈے اکٹھ کھڑائے، جیہدے وچ ایہناں نے رونمائیاں کرائیاں۔ ایہہ پچھے ایہہ بورڈ وی لگا اے تازہ کہ ہن تاں ایہناں نے کم از کم اک، دو، تن، چار، پنج کتاباں، بلکہ ست کتاباں دی رونمائی کروائی اپنے ایتھے فیض پور خرد۔ اور ایہہ ایہناں دا ایہہ کم سارے پنجابی مندے نیں۔ تے ہن ایہناں تے PhD وی ہو رہی اے، تے ویسے اس توں پہلے وی ایہناں تے BS دے وچ وی کم ہو چکیا اے۔ تے ہن جیہڑا PhD دا مقالہ اے، اوہ اک دوست جوہر ٹاؤن توں کم کر رہے نیں۔ اسیں گل کراں گے حاجی صاحب دے نال۔ تے حاجی صاحب، کی حال اے صحت دا؟ ہاں، الحمدللہ جی، شکر اے، خیر اے جی۔ حاجی صاحب، عمر مبارک کنی ہو گئی اے ایس ویلے؟ عمر دی 1940 توں حساب لائیے تے 84 سال بندے نیں۔ 84 سال؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ تے حاجی صاحب، تسیں پنجابی دا جیہڑا کم کیتا اے، تہانوں اس ول کس طرح آئے سو؟ ایہہ بچپن دے وچ جی میں والد دے کول بہندا ہاں۔ حکیم محمد ابراہیم نقشبندی رحمۃ اللہ علیہ میرے والد دا ناں اے۔ جی جی۔ تے اوہ کتاب پڑھدے ہوندے ہن۔ جس ویلے کوئی غمی خوشی ہونی تے کوٹھے دے اتے بہہ جانا اوہناں نے منجیاں ڈاہ کے تے کتاب شروع کر دینی۔ جنگ حامد لے لیا، ہیر وارث شاہ لے لئی، میاں محمد صاحب ہوراں نے سیف الملوک لے لئی۔ اوہ فیر پڑھدے ہن تے دیوا میں ہتھ وچ پھڑدا ہاں۔ ٹھیک اے جی۔ بلب نہیں ہن ہوندے، پکھے ہتھ نال چلن والے ہوندے ہن، حقہ پیندے ہن لوک، کتاب بڑے شوق نال سندے ہن۔ ریڈیو نہیں ہی، ٹی وی نہیں ہی، موبائل جیہڑا اے اوہ تے آیا ای ہن اے، گھر گھر آ گیا، ہر فرد کول آ گیا۔ تے اوہ پہلی جیہڑی ہی نا جی پڑھائی، اوہ ہولی ہولی ماند ہو گئی۔ اوہ فیر میں ننھو لیندا ہاں کہ ایہہ جیہڑا امام قاسم دا جنگ چاچا پڑھیا ای، ابے نوں میں چاچا آہندا ہاں۔ جی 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 جی۔ ہاں، ایہہ جیہڑا اخیر تے شعر پڑھیا جے، کہہ قصیدہ کاسبی قاسم دا احوال۔ ایہہ قصیدہ کاسبی جیہڑا ہی، ایہہ جلاہا ہی، انصاری سی۔ اوہناں آکھنا، توں ننھو لیندا رہنا ایں، دیوے نوں پھوک نہ مار دئیں کدھرے۔ بہرحال اوہ ایہہ وے کہ مینوں شوق ہوندا گیا تے اینا شوق ہویا کہ دن رات میں کتاباں پھولن لگ پیا والد دیاں۔ میرا تایا محمد اسماعیل جیہڑا اے، اوہ وی کتاب دوویں بھرا رل کے پڑھدے ہن۔ فیر میں ہولی ہولی پڑھن وی لگ پیا۔ فیر ایہہ پنڈ دے وچ میں مشہور ہو گیا جی، محمد بوٹا کتاب پڑھدا اے۔ ایہہ فیر محفلاں دے وچ مینوں اوہناں بلانا تے بلا کے تے اوہناں نے جناب سننی کتاب، میں ریگ لا کے وی پڑھنا، ہیک لا کے۔ شاہ نامہ کربلا چھپیا، حضرت دائم اقبال دائم قادری رحمۃ اللہ علیہ دا، تے اوہ بڑا سندے ہن محرماں وچ اگے پچھے وی۔ اک شعر ایہو جیہا ہی کہ اوہ جس ویلے شہادت دا وقت آیا تے قاصد آیا جی، میاں صاحب، قاصد آیا حضرت صغریٰ دا خط لے کے، تے اوہ اک شعر مینوں یاد اے۔ اودوں امام حسین علیہ السلام ہوراں قاصد نوں فرمایا، اودھروں جنگ والے جیہڑے ہن اوہ آہندے ہن، آ سامنے تے آ، جیہڑی کوئی سٹ مارنی آ مار لے توں، اسیں تیرا سر مبارک جیہڑا اے ایہہ لاہنا اے۔ تے اوس ویلے آپ نے، نین صاحب نے شعر لکھیا کہ جھب مار جیہڑی سٹ مارنی آ، جھب مار جیہڑی سٹ مارنی آ، کھڑی فوج میدان للکاردی اے۔ عین وقت تے قاصدا آن ملیا، ملاقات ایہو جاندی وارنی۔ ایہہ فیر میں شعر پڑھنے، دنیا نے بڑا خوش ہونا۔ فیر 1952 دے وچ میں پہلی چھوٹی جیہی کتاب لکھی لیاقت علی خان شہید اتے۔ اوہ ہے طالب چشتی صاحب اودوں قصے ویچدے ہوندے ہن، جنہاں نے پنجابی دربار ریڈیو پاکستان لاہور تے قائم کیتا سی۔ جی، جی، جی۔ اوہناں دے نال تن بندے ہوندے ہن تے بچھو والی طرز ہوندی سی اوہ۔ بچھو والی طرز دے وچ اوہناں نے آکھیا، لکھ کوئی۔ اوہ ملک بشیر احمد تاجر پتر کشمیری بازار والیاں چھاپیا تے اوہ اوہناں نے ویچیا قصہ، اوہ حوصلہ میرا ودھیا۔ اوہدے بعد فیر میں رستم سہراب لکھی، ایہہ نظم ہیگی اے جی پنجابی وچ۔ فیر حوصلہ ودھیا، ریڈیو آ گیا، ٹی وی آ گیا۔ فیر عالی جاہ میں ٹی وی تے وی چلا گیا۔ عبیدہ سید جیہڑے سی، جدوں ریڈیو پاکستان لاہور ہوندے ہن، اوہناں نے اک سال مینوں دتا کہ جیہڑا کوئی شاعر لبھدا اے، لیا، اسیں پڑھانے آں۔ اوہ فیر طالب چشتی صاحب جیہڑے ہن، پنجابی دربار دے وچ شاعر دا تعارف وی کراؤندے ہن تے اوہناں دا کلام سن لیندے۔ اک سال پورا میں شاعراں نوں لجاندا رہیا۔ فیر جیہڑے ٹی وی دا دور آیا، گونگیاں فلماں ختم ہو گئیاں، بھٹی صاحب۔ جی، جی۔ ٹی وی دا دور آ گیا۔ پروفیسر دلدار پرویز بھٹی صاحب جیہڑے ہن، میزبان ہوندے ہن، اوہ میرے کول تشریف لیاؤندے ہوندے ہن۔ اجمل نیازی صاحب ہوراں دے نال آئے، مشتاق کمل صاحب ہوراں دے نال، میاں ظفر مقبول صاحب ہوراں دے نال آئے۔ ایہدے علاوہ جی بڑے بڑے اچھے لوک ایتھے آئے تے فلمی لوک وی آؤندے رہے، شاعر وی، ادیب وی، مورخ وی۔ سندھ دے وچوں میں مہر کچیلوی ہوراں نوں بلاندا ہاں، اوہ تشریف لیاؤندے رہے۔ فیر لال محمد پٹھان آؤندا سی، ڈائریکٹر ہیگا سی تھر پارکر میوزیم دا۔ فیر راجہ داہر دی اولاد دے وچوں عصمت ڈاہری اے، جنہاں دی فوٹو سامنے لگی اے۔ ٹھیک اے جی۔ ایہہ تشریف وی لیائے، میں ایہناں دے کول وی گیا، ہولی ہولی مشہور ہوندا گیا۔ میں کہیا، ایہہ تے بڑا چنگا کم اے، مینوں تے جاندا نہیں کوئی فیض پور وچ، تے ہن مینوں خط آؤن ڈے پئے نیں۔ ہے جی، ایہدے علاوہ جی ایہہ ایجاد ہویا جے ہلے موبائل، تے اوہدے وچ وی ہن تک پروگراماں دے بارے آؤندے رہندے نیں، سنیہے وغیرہ۔ فیر جناب اک وقت ایسا آیا کہ مینوں رونمائیاں کران دا شوق ہویا۔ رونمائیاں جیہڑیاں ہن، اوہ میں نویاں کتاباں پچھنیاں۔ فیر جناب پگاں بنان دا شوق لگ گیا مینوں۔ ایہدے بعد جی میں کوئی محفلاں کراندا ہاں، رات جاگا۔ رات جاگے دے وچ بندے کوئی 10 گھننے میں، رات لنگھ جاوے۔ اوہناں دے حالات اوہناں دی زبانی سننے۔ راجہ رسالو صاحب ہوراں دے حالات سنے، فیر ڈاکٹر جمال ہوشیارپوری صاحب ہوراں دے سنے، صحرائی گرداسپوری ہوراں نوں بلایا، فیر اقبال راہی ہالی باقید حیات نیں، اوہ تشریف لیاؤندے رہے۔ ایہہ اسیر سوڑھوی صاحب آؤندے رہے، فیر ایہدے توں علاوہ شاکر سروری، ڈاکٹر صدیق ہل آؤندا رہیا، اپنے حضرت اسماعیل مٹوالا صاحب تشریف لیاؤندے رہے۔ ریڈیو دا کوئی بندہ، ٹی وی دا کوئی بندہ ایسا نہیں جیہڑا میرے کول نہیں آیا۔ ایہہ نیڑے ہیگا سی۔ فیر ایتھے شوٹنگاں وی ہوندیاں ہن، ٹی وی دے پروگرام بندے ہن، اوہدے وچ وی میں شامل ہو جانا۔ تے شامل ایویں ہونا کہ پتیلا اک چولاں دا پکانا، چاہ دا پتیلا پکانا تے اوہ اداکاراں نوں لے آؤنا۔ ایہہ سونا چاندی اک چلدا رہیا پروگرام۔ جی، جی۔ اوہ میں پھڑ کے گھر لے آؤنا، خلیفہ نذیر نوں لے آؤندا ہوندا ہاں۔ فیر بڈھا شیخ جگنی گاندا ہوندا سی، اوہنوں لے آؤنا۔ عنایت حسین بھٹی صاحب آ جاندے ہن۔ ایہدے علاوہ جناب گلوکار جیہڑے نیں، ایہہ تشریف لیاؤندے رہے۔ اوہ فیر میں ہولی ہولی روشناس ہوندا رہیا۔ ٹھیک اے۔ ہاں، ایتھوں تک کہ کتاباں وی میں لکھدا رہیا۔ بال جوان ہوندے رہے، ایہناں دیاں پڑھائیاں کرائیاں۔ ایہہ کسے نوں بی اے کرایا، کسے نوں ایم اے کرایا، کسے نوں ایف اے کرایا۔ ایہہ فیر نو بچیاں نوں میں ویلے سر ویاہیا۔ ٹھیک اے۔ فیر ایہناں دے رہن لئی جگہ کوئی نہیں ہیگی۔ ساڈے دادا جی ہوراں نوں جواب مل گیا اک مزار توں۔ اوہ مزار ہیگا تہاڈے راہ وچ آیا اے، پھلاں والی منڈی توں اوراں نوں آئی اے نا نین سکھ، بابا زکریا شاہ رحمت اللہ علیہ۔ اچھا جی۔ اوہدے متولی ہن میرے بزرگ۔ اسیں اصل دے وچ ہیگے آں خلیفے اوہناں دے، تے اوہ میرے ڈاڈے دے سکے مامے نیں۔ ایہہ نقشبندی سلسلہ تہاڈا؟ ہاں، نقشبندی مجددی۔ ٹھیک اے۔ ایہہ میرے والد دا سلسلہ اے تے میں اپنے والد دی بیعت ہویا ہاں۔ ماشاءاللہ۔ میں وی نقشبندی مجددی ہاں۔ ایہہ ساڈا سلسلہ چلا جاندا اے حضرت خواجہ توکل امبالوی رحمۃ اللہ تعالیٰ۔ ماشاءاللہ۔ اوہناں دے دو مرید سن، خواجہ نور عالم تے خواجہ محبوب عالم۔ واہ جی۔ خواجہ محبوب عالم جیہڑے ہن، اوہ وڈے ہن۔ خواجہ نور عالم سیدوی، ضلع گجرات دے کول پنڈ اے پھالیہ، اوہدے قریب سیداں شریف بستی وچ رہندے ہن۔ میں اوتھے بڑی وار گیا، اپنے استاد دائم اقبال دائم نوں وی مل گیا اوہناں دے عرساں وچ۔ اچھا، ایہہ دسو، ہاں جی۔ جیہڑے دائم اقبال دائم سن، ہاں۔ اوہ تہاڈے کول کس دور چ آئے سن ایتھے؟ دائم اقبال دائم صاحب جیہڑے نیں، ایہناں نے جس ویلے شاہنامہ کربلا لکھ لیا تے اوہ چھپ گیا۔ میں پڑھدا رہیا، مینوں بڑا شوق سی کہ ایہناں دی زیارت کراں۔ اوہ فیر جی میرا اک مونہہ بولیا بھرا بنیا سی، عبدالعزیز چشتی شورکوٹی۔ اچھا جی۔ اوہناں آکھیا جی دائم اقبال دائم نوں ملنا بڑا آسان اے، ایتھے اسیں ریل گڈی تے بہواں گے رات نوں، سویرے اسیں اوتھے اپڑ جاں گے۔ میں تے میرا مونہہ بولیا بھرا عبدالعزیز چشتی جیہڑا سی، اوہ ریل تے بہہ گئے رات دے ٹائم تے، سرگودھے والی تے۔ اچھا جی۔ اوہ فیر جناب اوتھے اتر کے گجرات، فیر اگے دائم اقبال دائم صاحب ہوراں نوں ملے۔ نہیں، ایتھے وی تے آئے سن نا تہاڈے کول؟ ہاں، میرے کول بڑی وار تشریف لے آئے۔ اچھا، زیادہ واری آئے نیں۔ ہاں، بڑی وار آئے نیں۔ کوئی کتابت کرانی ہوندی ہن تے اوہ میتھوں کتابت کروا کے فیر میں لاہوروں چھپوا دیندا ہاں۔ اچھا، میں ایتھے گل روکدیاں عرض کراں گا کہ تہاڈی شخصیت دا اک پکھ کتابت وی اے۔ ہاں جی۔ چلو، ہن تے کمپیوٹر آ گیا۔ ہاں جی۔ مگر تسیں تے اگوں جبار صاحب وی کتابت کردے سن۔ ایہہ بچے میرے جیہڑے نیں جی، ایہہ پنجے ای کاتب نیں۔ اچھا۔ خوشنویس نیں۔ اوہ سانوں اک ضلعے دا کم ملدا اے نا، الیکشن دا۔ ایہہ کتابت تسیں کتھوں سکھی؟ کتابت جیہڑی اے جی، ایہہ بڑا شوق سی مینوں بچپن وچ۔ اچھا۔ تے مینوں پتہ نہیں سی کاتب کتھے ملن گے۔ ساڈے پنڈ جامع مسجد قاریاں دا جیہڑا امام خطیب سی، اوہدے کولوں میں پچھیا، میں آکھیا جی کاتب کتھوں ملے گا؟ اوہناں آکھیا جی ملک دین محمد اینڈ سنز، بل روڈ، لاہور۔ ٹھیک اے، ٹھیک ہو گیا۔ بس دے اڈے دے نال ای بڑی وڈی پریس ہیگی سی، دین محمد دی پریس، توں اوتھے چلا جا۔ اچھا۔ میں آکھیا جی مینوں تے پہچاندا نہیں کوئی۔ ٹھیک اے۔ تے پتہ نہیں کی گل اے کرنی جا کے ایڈے وڈے بندے نال۔ اچھا۔ اوہ فیر آپ نے آکھیا کہ خط لے جا۔ قاری ہوراں نے، قاری غلام محمد ہوراں نے، جنہاں مینوں گڑھتی دتی سی، خط لکھ دتا۔ خط لکھ دتا۔ ہاں، خط میں لے کے اوتھے گیا۔ ملک دین محمد ہوراں نوں میں ویکھیا، بڑا چوڑا سینہ، وڈا وڈا سر مبارک، اتے لال ٹوپی پائی، پھمن والی رومی۔ رومی ٹوپی۔ رومی ٹوپی۔ تے اوہ ویلے بیٹھے ہن، اوہناں دے کول شورش کاشمیری۔ شورش کاشمیری۔ ہاں، عطا اللہ شاہ بخاری، عبدالرحمن طارق، عبدالرحمن شوق اور اوہناں دا بیٹا محمد عارف، جیہڑا ماہنامہ عارف رسالہ چھپاؤندا اے۔ تے اوہ مینوں پچھن لگے، "کاکا، کیہڑی کتاب چاہیدی اے؟" میں کہیا، "جی، مینوں ساریاں ای کتاباں چاہیدیاں نیں۔" تے آکھن لگے، "کوئی لیاندی آ کہ شے وی؟" میں کہیا، "جی، میں پتہ کرن آیا، لبھدیاں کتھوں نیں تے میں لے جاں گا۔ نالے اک ہور مینوں کم اے، مینوں شوق اے کتابت دا، تے اوہ میری مدد کرو۔" ملک دین محمد نے عارف نوں آکھیا، "جا، ایہناں نوں کاتباں دی بیٹھک وچ لے جا۔" اوہ فیر جناب، ایہہ جیہڑا چوک ہیگا نا بل روڈ والا، جی، جی، ایہدے سامنے اک بیٹھک ہوندی سی، اوہدے وچ 40 کو کاتب، واہ، اوہناں دیاں دن رات کتاباں لکھدے ہن، قرآن پاک لکھدے ہن۔ تے اوس ویلے جس ویلے میں گیا تے اوہ ہلے ایہہ جیہڑے ایہہ ہوئے نیں نا نسیم حجازی۔ نسیم حجازی۔ ایہناں دے رحمت اللہ علیہ ہوئے نیں، بڑے چنگے بندے ہن، ناول نویس۔ اوہناں دا 100 سال بعد ناول جیہڑا سی کتابت ہو رہیا سی۔ ٹھیک اے۔ اوہ فیر میں کہیا، ایہہ ناں میں سنیا سی تے اج اوہناں دی کتاب ای دیکھ لئی، میں بڑا خوش ہویا۔ تے عارف صاحب نے خوشی محمد ناظر دے ہتھ وچ میری بانہہ پھڑا دتی۔ اوہ ہیڈ ہیگے ہن کاتباں دے۔ تے اوہناں دے ٹائٹل ای لکھدے ہن کتاباں دے۔ باقی اوہ کاتب وچلا کم جیہڑا سی کتاب دا، اوہ دوجے کاتب لکھدے سن۔ اوہدے وچ مینوں بڑے بڑے رشید عادل گڑھی ملے مینوں، جیہڑے قرآن پاک لکھدے ہن۔ ہور بڑے بڑے قابل لوک ملے۔ میں اوہناں دے ہتھ گہندا رہیا۔ میں آکھیا، ہتھ میرے ورگے نیں، منہ وی جیہڑا اے انساناں وانگوں اے، ایہہ فرشتیاں وانگوں لکھ کیویں لیندے نیں؟ واہ۔ اوہ فیر جناب، اوتھے میں 4 دن رہیا، پر اوہ مینوں راس نہ آئی اوتھوں دی محفل۔ میں پینڈو ہیگا ہاں تے باہر سویرے اٹھ کے جانا جھاڑے بہن لئی، تے اک اٹ اودھر پیر ہیٹھاں رکھنی، اک اودھر رکھنی، تے بڑے آنند دے نال رفع حاجت کر کے لوٹے نال ہتھ پانی کرنا۔ اوتھے اودوں کڑونجیاں بنیاں ہوندیاں ہن۔ اچھا جی۔ تے ہیٹھاں کنالی رکھی ہوندی سی ہر گھر وچ۔ تے اوہ جیہڑے رفع حاجت کر لیندے ہن تے چوہڑی آؤندی ہوندی سی، اوہ آن کے تے اوہ گند لے جاندی سی۔ اوتھے میں ذرا جانا، مینوں ہواڑ پینی، میں فیر بھج بھگنا۔ ایتھے داتا صاحب دے کول گوبھی دے کھیت ہوندے ہن، اجاڑاں ہوندیاں ہن۔ ایتھے آ کے میں رفع حاجت کر کے جانا۔ اوہ فیر میں رہ گیا۔ رات میں رہندا ہاں اپنی خالہ دے کول۔ ایہہ خالہ میری جیہڑی سی، ایہہ لاہور رہندی سی۔ اوہناں دی حویلی ہیگی سی چٹی، تے اندرون موچی گیٹ لاہور۔ حاجن۔ لنگھ جاؤ، لنگھ جاؤ، تسیں گل جاری رکھو۔ ایہناں دی تصویر لاؤ، میری حاجن جیہڑی اے، ایتھے کھلو۔ کون فوت ہویا؟ ہاں؟ بابا نہیں ہیگا، اوہدا پوترا فوت۔ چلو جا کے کھلو۔ انا للہ و انا الیہ راجعون۔ ایہہ میری پوتری گئی جی عمرے تے۔ اچھا جی، ماشاءاللہ۔ ٹھیک اے، آ گئے نیں، آ گئے نیں تصویر چ۔ آہو، میری نونہہ گئی سی، حاجن وی گئی سی۔ تے ایہہ عمرہ کر کے آئے نیں۔ ماشاءاللہ۔ ہفتہ کو ہویا اے۔ تے اوہ فیر جی وقت بیتدا رہیا، فیر میں تلاش کردا ہاں کاتب دے استاد دی۔ اک رات جامع مسجد دے وچ ایہہ اک شاعر آیا، خادم حسین راجہ تمولی والے۔ ٹھیک اے جی۔ تے نال اوہناں دا بھرا آیا تے اوہناں رات عشاء توں بعد بڑی محفل گرمائی۔ اوہناں دا طریقہ کار اک ایہہ سی کہ ممبر دے اتے بہہ کے نا جی خادم حسین راجہ تمولی والا اپنے چھوٹے بھرا نعت خوان نوں ہیٹھ دی پوڑی تے بہاندے ہن تے اوہ اک دوجے نوں اشارہ کردے ہن، ہن توں بولنا اے، ہن میں گل کرنی اے۔ اوہناں نے صبرِ بلال کتاب چھاپی سی تے اوہ صبرِ بلال دیوانی دے ہدیہ لے کے دیندے ہن۔ اوہ فیر میرے کول دیوانی نہیں سی ہیگی، میں اپنی پھپھی کولوں جا کے تے ٹکا لیا، چاچے کولوں ٹکا لیا، دیوانی پوری کر کے میں وی لئی۔ اوہ فیر میں اوہناں نوں پچھیا کہ تسیں ایہہ دسو، ایہہ لکھوائی کتھوں؟ اوہناں آکھیا جی ایہہ تاج محمد زریں رقم تے منشی جیہڑے وڈے ہوئے نیں ایہناں توں، تاج دین زریں رقم تے اک مینوں ناں بھلن لگ پئے نیں، پروین رقم، عبدالمجید پروین رقم، بیٹھک کاتباں دے وچوں لکھوائی اے۔ اوہ فیر میں آکھیا، یار کوئی پتہ شتہ؟ ایہہ اوہناں دا اک شاگرد ہیگا اے کوٹ محمود وچ۔ میں آکھیا، ایہہ تے بڑا نیڑے وے، میں دنے جاواں گا۔ اوہ فیر میں روزہ رکھ کے تے گیا جی کوٹ محمود پیدل۔ جتی میرے پیریں نہیں سی، کھدر دی لک دی بدھی سی، اک بنین پائی سی، غربت بے بہا سی۔ تے جس ویلے میں گیا تے میاں صاحب ہوراں نوں ملیا، اوہناں آکھیا، کاکا کاہدا دم کرانا ای؟ میں آکھیا، جی دم نہیں، میں خوشنویسی سکھنی اے۔ اوہناں فیر فیض پور دا پچھیا مینوں، آکھن لگے، روز آ جایا کریں گا؟ میں آکھیا، جی آ جایا کراں گا۔ فیر میں روزہ رکھ کے سحری دے وقت پیدل جاندا ہاں، 6 گھنٹے میں اوتھے مشق کردا ہاں، فیر واپس پیدل آ جاندا ہاں، ترابیاں دے وچ شامل ہونا، اگلے دن لئی فیر اوہناں پروگرام بنانا۔ ایویں خوشنویسی مینوں چونہہ خطاں وچوں حاصل ہوئی۔ واہ۔ عربی، اردو، انگلش تے گرمکھی۔ ڈاکٹر جمال ہوشیار پوری نے اپنا پہلے قاعدہ، گرمکھی قاعدہ جیہڑا سی نا جی، اوہ میرے توں لکھوایا سی۔ اچھا جی۔ گرمکھی وچ۔ گرمکھی چ؟ ہاں جی۔ یعنی تسیں گرمکھی وی لکھ لیندے او؟ میں لکھ لینا، ہن وی لکھ سکنا۔ ایہہ فیر میرے جیہڑا بیٹا اے وڈا، عبدالجبار اثر، ایہنے ایم اے او کالج دے وچ رہ کے حفیظ صدیقی صاحب ہوراں دا رسالہ، پروفیسر حفیظ صدیقی۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں دی اک بھین ہوندی سی زاہدہ صدیقی۔ اچھا جی۔ اوہ رسالہ چھپواؤندے ہن، اوہ مینوں لے دتا۔ فیر ڈاکٹر رشید انور، اوہناں دا رسالہ جیہڑا اے پنجابی میں لکھن لگ پیا۔ اقبال صلاح الدین ہوراں نے کوئی کتاباں دے دینیاں مینوں، ذوالقرنین چیمبرز لاہور وچوں۔ ایہدے علاوہ جی اقبال راہی ہوراں نے مینوں شالویوں بچیاں دا رسالہ چھپدا سی، اوہدی کتاب لے دتی۔ میں بچیاں دی روزی دا سبب بن گیا۔ چلدا رہیا سلسلہ۔ فیر جناب ایہناں نے رہن لئی کوئی جگہ جُگہ جیہڑی سی ایہہ بنائی۔ ایہہ فیر اللہ تعالیٰ نے مینوں موقع دتا تے نو شادیاں بچیاں دیاں کیتیاں۔ ماشاءاللہ۔ ہن اوہناں نوں میں وکھرا ایس گلے کردا ہاں کہ اگے آل اولاد ودھ گئی واہوا، سویرے دیگ دا خرچہ ہو جاندا سی۔ اوہ فیر میں آکھیا جی تسیں اپنے پتیلیاں وچ پکا لیا کرو جو کوئی پکانا کھانا جے، تے مینوں عبداللہ دے نال رہن دیو۔ تے مینوں اللہ نے توفیق دتی، عمرے وی کیتے نیں، حج دی وی سعادت ملی۔ پنجاں ملکاں دا سفر میں کیتا ہے جی۔ ترکی دا، شام دا، سعودی عرب دا، عراق دا، ایران دا۔ اوہ فیر میں کتاب وی لکھی اک۔ زیارات دی۔ ہاں، زیارات دی، فسیروا فی الارض۔ اوتھے مینوں اک بندہ مل گیا، بڑا پیارا جیہا، حج دے دوران ملیا سی، ساجد الکعبی۔ اوہ ماشاءاللہ۔ کربلا مولا وچ رہندا سی تے مینوں اوہنے اپنا پتہ دے دتا سی، کدی آؤ نا تے مینوں ملنا۔ اوہ فیر میں تے جا نہیں ہاں سکدا۔ اک ادارے نے مینوں کتاباں دے اتے پنجاں ملکاں دا سفر دے دتا۔ اودوں فیر میں تیار ہو کے جس ویلے گیا، ساجد الکعبی ملیا محلہ ہل وفا وچ، کربلا مولا وچ۔ اوہنے فیر مینوں سارے مزار پاک اندروں وکھائے۔ حضرت امام حسین علیہ السلام دے روضے دے وچ شاہی اجازت توں بغیر نہیں جا سکدا۔ اوہناں نے مینوں اندر وی لے گئے، گنج شہیداں وی ویکھیا، حضرت علی اصغر ہوراں دا وی مزار، حضرت علی اکبر ہوراں دا وی، حضرت عباس دے روضے وچ اندر لے گئے۔ نجف اشرف دے وچ حضرت علی کرم اللہ وجہہ دا روضہ اندروں وکھایا۔ فیر جناب اک اوتھے ساڈی راکٹ دے بہہ کے جیہڑی گئی سی نا خلا نورد، جی جی۔ اوہ انوشہ انصاری تے اوہ قم وچ رہندے ہن، اوہناں نال وی ملاقات ہوئی، اوہناں نے تعاون کیتا۔ جتھے میں نہیں ہاں جا سکدا، اپنی سرکاری گڈیاں تے لے گئے۔ واہ۔ مشہد شریف وچ لے گئے، خراسان دا صوبہ پھرایا۔ فیر امام رضا جیہڑے ہوئے نیں، اوہناں دے مزار پاک تے اک مقابلہ ہویا سی تے اوہ ہر روز مقابلہ ہوندا ہے، کوئی سوال پچھدے نیں۔ اوہ فیر مینوں وی اوہناں نے شامل کیتا، ایہہ ساجد الکعبی نے۔ اوہدے وچ مینوں اول اوہناں لے آؤنا۔ مینوں تاریخ ازبر ہیگی اے اماماں پاکاں دا۔ ہر حالت وچ میں ہر دور دے وچ ہر مقام دے اتے اوہناں دے حالات جاننا۔ اوہ فیر مینوں اک سکہ سونے دا ملیا اوتھوں۔ ماشاءاللہ۔ فیر اوہناں نے خاص طعام دتا جیہڑا چوہاں بندے رج کے کھاندے نیں۔ ایہدے علاوہ فیر بصرے وی لے گئے مینوں، بغداد شریف دے وچ بڑا وقت مل گیا تے اوتھے حضرت بہلول دا روضہ ویکھیا، زبیدہ شہزادی جیہڑی سی خلیفہ ہارون رشید دے گھر دی، اوہناں دا بھرا سی بہلول۔ فیر دریائے دجلہ دے کنارے بہہ کے میں روندا وی رہیا کجھ چر۔ اوہ ایس گل اے کہ ایتھے کتاباں دی پل بنائی سی تے ایہدے علاوہ جی اوہ لہو جیہڑا سی رڑھیا شہیداں دا۔ فیر ایہہ ہلاکو خان دی جیہڑی دور آیا نا جی، تے اوہنے پل بنائی قلمی نسخے کتاباں تے، گھوڑے ٹپائے۔ فیر اینے شہید کیتے کہ 3 دن دجلے دا پانی جیہڑا سی اوہ لال رہیا، 3 دن سیاہی دے کھر کھر کے کالے رنگ دا رہیا جی۔ ایہدے علاوہ فیر اوہ میں ویکھیا جا کے حضرت ابراہیم خلیل اللہ دا ولادت گاہ۔ فیر اوہ غار ویکھی جتھے آپ دی پرورش ہوئی۔ اوہ ٹٹھا مینار وی ویکھیا جتھے نمرود چڑھ کے نا جی تیر ماردا سی۔ معلق باغاں والی جگہ ویکھی، عجائب گھر ویکھیا، پھریا ٹریا، ساری سیر کیتی۔ دمشق دی سیر جیہڑی حضرت بلال رضی اللہ عنہ دا روضہ، اوہ فیر کتاب لکھی۔ اوہ کتاب جیہڑی سی اک میری تہران وچ وی اپڑی گئی۔ بغداد شریف وچ بڑے سن مزارات۔ اوہ سارے ویکھے نیں میں۔ اوتھے حضرت جنید بغدادی، حضرت شیخ عبدالقادر جیلانی۔ ہاں، ایتھے اک رات رہن دا مینوں موقع ملیا، پیرانِ پیر حضرت شیخ عبدالقادر جی جیلانی۔ جی جی۔ ہاں، رضی اللہ تعالیٰ عنہ دے روضے پاک تے اک رات میں رہیا۔ ڈیرہ غازی خان دا اک منڈا سی، اوتھے ماہوار ہیگا سی۔ اوہ اٹاں اٹاں لاندا سی، سیمنٹ وغیرہ لانا اوہنے، ٹھٹھی دیوار نوں بنانا۔ تے اوہ مینوں ملیا تے میں کہیا، یار، اک رات مینوں اندر واڑ دے روزے دے۔ اوہ آکھن لگا، جی ایہہ عراق دا بادشاہ جیہڑا ہے اوہ اجازت دیندا ہے یا ایتھوں دی جیہڑی تنظیم ہے۔ میں کہیا، یار، ایہہ توں بوجھے دے وچ پا 20 تمن، اوہ تمن چلدے نیں نا، تے جا کے پھل پھل کھا کے آ جا، تے فیر مینوں اک جھاتی مروا دئیں۔ اوہ فیر جیہڑے فارغ ہو کے آیا، آکھن لگا، لو ایہہ شاہ، میں واڑیا تینوں، تیری میں تلاشی لے لینی ہے۔ ہیرے موتی لگے نیں روضے پاک تے، تے اوہ لاہ کے لے جاندے نیں لوک تبرکاً۔ اوہ فیر جی مینوں موقع اندر ملیا، جیہڑا شجرہ مبارک اوہناں دے سرہانے لکھیا ہے، غوث پاک دے، میں لیایا۔ تے اوتھے اک جنازہ وی میں پڑھیا، سنی جیہڑے نیں اوہ جنازہ اوتھے پڑھدے نیں۔ ٹھیک ہے۔ اوہدے بیبیاں نے وی اک قطار بنائی پچھے۔ حضرت غوث جیلانی رحمت اللہ علیہ دے مزار دے کول بڑی وڈی حویلی ہے، اوہ بڑی وڈی جگہ ہے جتھے آپ وعظ کردے ہن تے 70,000 بندے آن کے سندے ہن تے اوہ لکھدے ہن نسخے۔ اوہ فیر جناب اوہ جنازہ وی پڑھیا میں۔ ایہدے علاوہ فیر جناب اوہ بغداد دیاں گلیاں وچ پھریا۔ ٹھیک ہے۔ ہاں، فیر جناب بغداد جیہڑا ہے، پہلے ایہنوں مدائن آہندے ہن، فیر نوشیرواں دے دور دے وچ ایہدا ناں بغداد ہو گیا۔ ایہدے علاوہ فیر اج کل جیہڑا ہے نا جی، ایہنوں ناں اماماں پاکاں دے ناں تے رکھیا گیا ہے۔ اوہ ناں مینوں کوئی بھلن ڈہے پئے نیں امام، ایہہ اوہناں دے ناں تے سکے دے وچ وی ہن اوہ ناں چلدا ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ دسو، ایہہ تے باہر دا سفرنامہ ہو گیا نا؟ اوہ فیر باہر دا سفرنامہ۔ میں اک تھوڑا جیہا ایتھے بیان کراں گا کہ اج دی جیہڑی ساڈی بیٹھک ہے کوک پاکستان کوک دی، جی، جی۔ ایہدے وچ حاجی فقیر اظہر انصاری ہوراں دے نال گل بات جاری ہے تے نال موجود نیں جناب عقیل شافی صاحب۔ تے ایہہ عقیل شافی صاحب بہت زبردست نقیب وی نیں اور پنجابی زبان دی سیوا کار نیں اور ایہناں دا بھرواں کم ہے۔ ایہہ جی اختر کاشمیری ہوراں دے دوہترے جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فیر ایہناں دا جیہڑا ہے نا گلزار، گلزار خلیل۔ گلزار خلیل، اوہ فلمی شاعر ہیگا ہے، اوہدے بھتیجے نیں۔ ودھیا جی، ودھیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لاہور نال بڑا پیار ہے ایہناں نوں۔ ایہناں نے لاہور دے اتے پہلی کتاب لکھی، میں کتابت کیتی۔ فیر میں سی عربیاں وی لکھدا گیا۔ تے ہن ایہناں نے اک بڑا نرالا کم کیتا ہے، مینوں ویکھ کے نا جی، تفسیر میری ویکھ کے ایہناں نے 114 سورتاں دا تعارف لکھیا ہے۔ قرآنی سورتاں دا؟ ہاں، قرآن دیاں سورتاں مبارکاں جیہڑیاں نیں، 114 ایہہ سورتاں دا تعارف ایویں لکھیا ہے کہ سورت جیہڑی ہے مکے شریف وچ نازل ہوئی یا مکے شریف دے وچ آیتاں کنیاں نیں، رکوع کنے نیں۔ ایہہ چھپ گیا جی کم ایہہ؟ ایہہ چھپ کے تیار نیں۔ تیار ہے جی، بالکل۔ ہور 10 دناں، 15 دناں نوں انشاءاللہ۔ ہاں، چھپے گی انشاءاللہ۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے حاجی فقیر اظہر انصاری فیض پوری اوہناں دے سجے پاسے بیٹھے نیں۔ ایہہ تے تھم ہیگے نیں جناب پنجابی زبان دے۔ ڈاکٹر میاں ظفر مقبول صاحب، آپ بزمِ مولا شاہ دے چیئرمین وی نیں۔ حضرت سائیں مولا شاہ مجیٹھوی رحمت اللہ علیہ، جیہڑے کہ مردِ کامل سن اور نوشاہی قادری سلسلہ سی اوہناں دا، تے آپ اوہناں دے جانشین وی نیں، صاحبزادے نیں، تے آپ دے نال بیٹھے نیں جناب محمد ارسلان صاحب۔ نعت خواں ہیگے نیں جی، ایہناں توں نعت وی سننے آں دو بول۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی، ایہہ چونکہ ایتھے ہن گل بات جاری ہے، جی۔ تے میں تھوڑا تھوڑا رائے لواں گا۔ جناب عقیل شافی صاحب، کی حال ہے؟ الحمدللہ۔ اچھا سر، ایہہ دسو کہ حاجی فقیر اظہر انصاری فیض پوری ہوراں دا جیہڑا بھرواں کم ہے پنجابی زبان دی سیوا اور جیہڑے اکٹھ کرانے تے اس توں علاوہ ملک بھر وچ تے ملک توں باہر، جس طرح ایہہ دس رہے نیں، کتابت وی ہے، اپنا تحقیق وی ہے، پڑچول دا کم ہے اور اکٹھ کراندے نیں تے اک ساری عمر ایہناں نے اس وچ لنگھا دتی ہے۔ تے تسی ایہناں دے نال کدوں دے، تہاڈا سمبندھ ہویا ایہناں دے نال؟ میں، بھٹی صاحب، پہلے تاں تہاڈا شکریہ کہ تسی اپنے چینل دے نال ساڈے کول تشریف لیائے، ساڈا مان ودھایا، ساڈے استاد ہوراں دا وی مان ودھایا۔ ہاں جی۔ ایہہ تہاڈے واسطے، ساڈے واسطے بڑے اعزاز دی گل ہے کہ اسی بابا جی اظہر انصاری دے عہد وچ زندہ ہاں۔ ماشاءاللہ۔ تے فیر پنجابی دا کم کر رہے ہاں۔ ایہہ اک چلدا پھردا انسائیکلوپیڈیا نیں پنجابی دا۔ ودھیا جی۔ کسے وی موضوع توں تسی گل کر لوو، تہانوں پوریاں دلیلاں دے نال دسن گے کہ بھئی ایہہ کم ایس طرح تے ایہہ کم ایس طرح۔ میرا تعلق بابا جی نال جی 1995 دے وچ ہویا پہلی دفعہ۔ اچھا جی۔ ہاں، 1995 وچ۔ میرا وی خاندان جیہڑا ہے، اوہ ادبی گھرانہ ہے۔ میرے امی دے چاچا جی سن اختر کشمیری، جنہاں دا بڑا مشہور ترانہ ہیگا سی، جھوٹھ بولنی نی جھوٹھی ہے کاشوانی۔ اچھا جی۔ 65 دے وچ مشہور ہویا۔ بہت، بہت مشہور ہویا۔ ہاں، فیر ترانہ سی اوہناں دا، دیو رگڑا بلو جی ایہنوں دیو رگڑا، مک جائے کفر دا جھگڑا بلو جی ایہنوں دیو رگڑا۔ ویکھو جی، ویکھو، ایہناں دا مٹی دے پہلوان۔ پہلوان۔ اللہ ہی اللہ کریا کرو، خالی دم نہ بھریا کرو۔ ایہہ وی نانا جی دا۔ فیر اوہ یعنی کہ نانکیاں ولوں وی، دادکیاں ولوں میرے تایا جی سن گلزار خلیل۔ اچھا جی۔ ایہہ فلمی شاعر سن۔ زن زر تے زمین، جگ والا میلہ، میرا دل تیرا غم، ایہہ 70 دی دہائی دے فلماں نیں، اوہناں چ اوہناں نے گیت لکھے۔ فیر میرے والد صاحب حاجی محمد اعجاز طاہر، اوہ وی شاعر سن۔ نذیر چوہدری سن میاں صاحب لیے والے۔ جی، جی۔ اوہناں دے شاگرد۔ چبارے والے۔ چبارے والے، چبارے والے۔ انصاری صاحب، ہاں۔ بس مطلب کہ میں وی جیہڑا نا پیدائشی طور تے ہی اللہ پاک نے مینوں وی کوئی عطا کر دتا۔ تے جدوں فیر بابا جی نال ملاقات ہوئی ہے تے ایہناں دا کم ویکھ کے تے بس ایہی کہیا جاندا ہے، میں صدقے میں واری، واہ۔ جیوندا رہوے اثر انصاری۔ واہ، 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 واہ۔ جنی دیر تک بابا جی کوئی چیز نویں لکھ نہ لین، رات نوں نیندر نہیں آندی۔ ودھیا جی، ودھیا۔ اچھا جی، ایہہ بڑی سوہنی تسیں گل کر رہے ہو، ایہہ تساں اعتراف وی کیتا ہے۔ اسیں ہن رائے لواں گے جناب صاحبزادہ ڈاکٹر میاں ظفر مقبول صاحب کولوں کہ جیہڑے خود وی 72 کتاباں دے مصنف نیں، لکھاری نیں، مترجم وی نیں، اپنا پرکھ پڑچول دا بڑا بھرواں کم ہے۔ ہیر جیہڑی ہے نا جی سائیں مولا شاہ دی، اوہدے اتے نا بڑا بھرواں کم کیتا ہے۔ تے بابا جی فقیر اثر انصاری ہوراں دے ڈیرے تے اج ایہہ وی موجود نیں، تے میں ایہناں کول پچھنا چاہواں گا کہ جناب ڈاکٹر میاں ظفر مقبول صاحب کولوں کہ بابا جی فقیر اثر انصاری جیہڑے نیں، ایہناں دے بھرویں کم نوں تسیں کس طرح ویکھدے ہو؟ ہاں، ایہہ تے آپ ہی جی پنجابی دے تھم ہیگے نیں تے سیوک ہیگے نیں پنجابی ادب دے، بڑا کم ایہناں کیتا۔ اور ایہہ منڈا جیہا ہی، نکی جنی عمر دا جدوں مینوں ملیا ہے۔ واہ، واہ۔ ہیں جی، تے ایہدے بعد ہن ویکھو جی، بور آ گیا ہے، داڑھی مبارک چٹی ہو گئی ہے کتاباں چھاپدیاں۔ جی، جی۔ گائیڈاں ایہناں دیاں میں ویکھیاں نیں، کالجاں وچ لگیاں، سکولاں دے وچ۔ جی، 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 جی۔ فیر ایہدے علاوہ دادے دا بڑا بھرواں کم ایہناں کیتا۔ فیر چھاپ کے تے مفت ونڈدے رہے نیں۔ ماشاءاللہ۔ میں ایہناں دے دادے دیاں کتاباں دیاں رونمائیاں ایتھے کرائیاں نیں۔ فیر جناب ایہناں دے لکھے گیت جیہڑے نیں، نعت خواناں کولوں کڈھائے نیں۔ ماشاءاللہ۔ گلوکاراں دے کولوں، ہیں جی، عاشق لوہار دے کولوں میں ایہناں دا گیت جیہڑا ای محفل دے وچ پڑھایا گیا، گایا گیا۔ تے جناب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی بھٹی صاحب، میری تے ایہناں دی پہلی ملاقات، اوہ ایویں ماڑا جیہا گھر ہوندا سی، منجی تے بیٹھے سن تے میں آیا، مینوں ایہناں کول گھلیا سی صدیق تاثیر نے۔ ہاں۔ اوس وقت اجے ایہناں دی داڑھی مبارک نہیں سی ہے۔ تے میں پہلے دن دا دیکھیا تے موچنے دے نال اپنے وال پئے پٹدے سن۔ تے اوہ مینوں ویکھ کے کہندے، "ہاں بئی، کتھوں، کیویں؟" میں دسیا جی میرا ناں ایہہ وے تے میں شیخوپورے توں آیا۔ بابے ہوراں نے بڑا پیار کیتا۔ تے بابے ہوراں دے متعلق میں کی گل کر سکدا؟ ایہناں نے میرے جمن توں 2 سال پہلے کتاب لکھی سی، جیہدا ناں سی لیاقت علی خان۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ میرے کول موجود ہے جی۔ اور بابے ہوری چھوٹیاں موٹیاں کتاباں دے، بے شمار کتاباں دے مصنف نیں۔ ایہناں نے اپنیاں کتاباں دی ترتیب دے اعتبار نال سب توں آخر تے جیہڑی کتاب لکھی، اوہ ہے تفسیر قرآن۔ ایہہ کتاب پچھلے سال، یعنی اج 1 سال پرانی ہو گئی نا جی، اوہ منظر عام تے آندی۔ ایہناں دی زبان بڑی سادہ، خوبصورت اور بھرویں معلومات نال بھری ہوئی ہے۔ بابے ہوراں نے اپنی کتاب دے وچ ہی پہلے آیت دتی ہے، آیت توں بعد اس دا ترجمہ دتا ہے نثر وچ، اور نثر توں بعد اوہناں نے منظوم تفسیر دتی۔ واہ، واہ۔ اور مطلب ایہناں نے اپنے دونوں فن اوہدے چ اجاگر کر دتے۔ ایہناں نے دس تا کہ میں نثر نگار وی بہت اچھا واں اور میں شاعر وی بہت اچھا واں۔ واہ جی۔ اور اس دور دے وچ مطلب ایڈا وڈا کم اور اک چھوٹے جیہے پنڈ وچ بیٹھ کے اک بندہ جیہڑا کہ کوئی مالی طور تے یا اپنے وسائل دے اعتبار نال ایڈا مضبوط نہیں ہے، اور اوہنے ایہہ کتاب چھاپی۔ اس کتاب دے 19 والیم نیں۔ ماشاءاللہ۔ کسے دے وچ اک سپارہ ہے، کسے وچ دو نیں، کسے وچ چار نیں۔ کسے دے پنج نیں جی۔ تے اوہ بہت خوبصورت کم ہے، اوہ ویکھ کے مطلب اک دفعہ بندے دی بھکھ لتھ جاندی۔ واہ۔ اس توں پہلے وی کافی کم ہویا ہے، لیکن ایہہ سب توں چنگا شاید اس واسطے لگدا اے کہ بالکل قریب دا اے۔ ایہناں دی زبان نوں ہر بندہ بڑی آسانی نال سمجھ سکدا اے۔ اور میں سمجھنا کہ ایہہ جیہڑا نا، جدوں مولانا حالی نے کہیا سی کہ میں روزِ محشر نوں مینوں پچھن گے کہ تسی کی لے کے آئے؟ تے اوہناں کہیا جی میں دیوانِ حالی لے کے آیا۔ مسدسِ حالی۔ مسدسِ حالی۔ تے بابے ہوراں نے وی یقیناً ایہی کہنا کہ جناب میں ایہہ تفسیر لے کے آیا۔ سبحان اللہ۔ تے تفسیر القرآن فی اثر البیان۔ جی، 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 جی۔ اور بڑا مطلب جیویں کہ نا اسم بامسمیٰ والی گل اے، نام دے اتوں ہی پتہ لگدا اے کہ پر اثر بیان۔ جی، جی۔ اوہ مطلب بہت ذو معنی اے نا جی، ورنہ اثر تے نا جیہڑا ورتیا، اوہ ساریاں نوں پتہ کہ اثر کی پایا ایہناں نے۔ جی۔ جی، مہربانی دا شکریہ۔ لو جی، بہت شکریہ جی۔ نال ایہناں دے محمد ارسلان صاحب بیٹھے نیں۔ نعت خوان اے جی۔ تے ایہہ جناب، ایہہ ساڈے نوجوان طبقے دے نمائندہ نیں۔ اچھا جی، بابا جی شخصیت دے اتے تسی کی کہنا چاہو گے؟ میں ضرور جناب عرض کرنا، کیونکہ اوہناں دے کم دے حوالے نال اوہناں نے خود وی بڑا کجھ دس تا اے اور شخصیات سینئرز بیٹھے نیں، لیکن جس طرح تسی صحیح لفظ استعمال کیتا کہ شخصیت دے بارے چ میں تھوڑی جیہی گل ضرور کراں گا کہ بابا جی دا ماشاءاللہ جنا زیادہ کم اے، اگر کوئی وی اجنبی بندہ ایہناں نوں ویکھے اور ایہناں دی ظاہری عاجزی اور انکساری دا جیہڑا اک سمجھ لو کہ مظاہرہ اے، منبع، بالکل، بالکل صحیح ورڈ استعمال کیتا ڈاکٹر صاحب نے۔ تے ایہہ دیکھ کے کوئی وی نہیں کہہ سکدا کہ اس شخص نے اینا زیادہ ماشاءاللہ ادب دے حوالے نال علم دی خدمت کیتی، ادب دی خدمت کیتی اے۔ تے ایہہ میں سمجھنا کہ رول ماڈل نیں نوجوان دوستاں واسطے جیہڑے کسے وی فیلڈ وچ کم کر رہے نیں کہ اگر اللہ تعالیٰ تہاڈے کولوں کوئی وی کم لیندا اے تے تسی اوہدے تے عاجزی اختیار کرو تے اللہ تعالیٰ تہانوں مزید اوہدے تے برکتاں دیندا اے۔ سبحان اللہ۔ اس دے الٹ اگر اسی اج کل دیکھیے، اگر کوئی وی دوست تھوڑا بہت اگر اوہدا کوئی کم سامنے آندا اے تے اوہدے چ اک ایسی کیفیت آ جاندی کہ اوہ ملنا وی پسند نہیں کردے دوستاں نال۔ تے بابا جی دی ایسی محبت اے، میرا چونکہ نعت نال تعلق اے، یوسف ورک صاحب رحمۃ اللہ علیہ، اوہناں دی لائبریری، اوہناں دی وفات توں بعد میں دیکھ رہیا اوہناں دی وصیت دے مطابق، تے بابا جی اوہناں کول وی تشریف لیاندے سن۔ اسی چونکہ اودوں بابا جی دے نال بیٹھے ہونا تے اسی اودوں وی بابا جی نوں دیکھ کے پچھنا اپنے استاداں نوں کہ جی بابا جی کتھوں تشریف لیاندے، تے اوہناں نے دسنا کہ جی بابا جی نوں تسی معمولی بابا نہیں سمجھنا۔ فیر ایہناں دی کتاباں ساڈے اگے رکھنیاں اوہناں نے کہ جی ایہہ بابا جی دے ایہہ کم نیں۔ تے ساڈا تے سمجھو کہ بچپن توں ایہناں نال اک محبت دا رشتہ اے۔ اور ہن جتھے وی ملدے نیں، جتھے وی ایہناں دے نال ملاقات ہوئی، بڑیاں محبتاں نال نوازدے نیں۔ اور ریسنٹلی وی 2-3 دن پہلے بڑا خوبصورت پروگرام سی، بڑے سارے پورے پنجاب چوں، بلکہ پنجاب توں باہروں وی دوست بلائے سن اور ایہناں نے خدمت میرا پوترا آیا جی، الحیات وچوں ایسے پروگرام تے۔ جی، بس ایہہ انٹرنیشنل ہو گیا نا۔ اک پوترا آیا دبئی وچوں۔ فیر اوہ دو ماڈل مینوں آئے، اوہ کتھوں کتھوں ہن ذرا؟ ہاں، اک میڈل ملیا جی تفسیر القرآن تے بھٹی صاحب بابا جی نوں نا۔ ترکی وچوں۔ ترکی دے نا نال سائپرس ہیگا جزیرہ، اوتھے تنویرِ ادب انٹرنیشنل ادبی فورم اے۔ اوہناں نوں، کیونکہ میں اوہناں دا نمائندہ واں لاہور دے وچ، تے اسی اک ایڈ لائی، تے اوہ ایڈ وی جدوں پہنچی نا اوتھے، تے تفسیر القرآن دے کجھ نسخے میرے کول وی سن، تے میں اوہناں نوں واٹس ایپ کیتے۔ اوہناں نے بابا جی واسطے نا سپیشل ادبی گولڈ میڈل جیہنوں اسی کہندے آں، نال سرٹیفکیٹ سائپرس توں بھیجیا۔ واہ جی واہ۔ فیر دوسرا انگلینڈ دے وچ ساڈی اک تنظیم اے، پاک اینگلو اردو پنجابی ادبی فورم اے۔ اوہدے وچ دوست نیں محبوب احمد محبوب صاحب، اوہناں دا وی میں نمائندہ واں لاہور دے وچ۔ اوہناں نے وی الحمدللہ ثم الحمدللہ بابا جی واسطے گولڈ میڈل بھیجیا۔ تے جیہڑی گل کرن والی اے نا، اوہ ایہہ ہیگی جی کہ ساڈے کول تنظیم اے ساڈی کارِ خیر گوجرانوالہ دے وچ، پروفیسر ڈاکٹر عبدالماجد حمید المشرقی صاحب۔ جی۔ اسی نا بھٹی صاحب اوتھے نا 10 بندے چنے نیں، جنہاں نوں اسی پیور سونے دا نہیں، چاندی دا تاج پواواں گے۔ اوہناں چوں پہلا ناں بابا جی دا سلیکٹ ہویا۔ بہت ودھیا۔ فروری دے پہلے اتوار اوتھے پروگرام ہونا اے۔ اوہدے وچ پورے پروگرام دے وچ بابا جی دا جیہڑا وڈا کم اے، اوڈا وڈا انعام تے نہیں، لیکن اپنی بھت چ رہندے ہویاں کارِ خیر ادبی تنظیم جیہڑی اے، جنہاں دا میں نمائندہ واں لاہور دے وچ، اوہناں نے متھیا اے بابا جی دے اس کم نوں بڑے اچھے طریقے نال اپنے سینے لایا اے تے بابا جی واسطے چاندی دے تاج دا اعلان کر دتا اے۔ بہت ودھیا جی۔ انشاءاللہ، انشاءاللہ اوہ بھرپور محفل دے ایہہ فروری چ جی؟ فروری دے پہلے ہفتے جناب۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی، ماشاءاللہ، عقیل شافعی صاحب۔ ملے گا کم۔ تے لو جی، اسی ارسلان صاحب گل کر رہے سی ایہناں دی شخصیت دے حوالے نال کہ فریدا مینوں منجھ کر نکی کر کر کٹ، بھرے خزانے رب دے جو بھاوے سو لٹ۔ سو عجز تے بہت وڈی شے وے جی، انکساری تے بندہ کم کرے تے فیر عاجزی آ جاندی اے، تے علم دے نال حلم آ جائے تے فیر کیا ہی بات اے۔ تے حلم نہ ہووے تے علم ضائع اے۔ علم ضائع۔ تے بڑے بڑے پڑھے لکھے وی فیر کراہے پے جاندے نیں۔ تے اس لئی راہ تے رہن لئی ضروری اے کہ فریدا میں نوں مونجھ کر تے نکی کر کر کٹ، بھرے خزانے رب دے جو بھاوے سو لٹ۔ سو عجز دے پیکر اور پیکرِ اتم جناب حاجی فقیر اصغر انصاری فیض پوری ساڈے سامنے ایس ٹائم موجود نیں، جلوہ افروز نیں۔ تے اسیں اپنی گل جاری رکھدے آں، گل نوں اگانہہ ودھاواں گے۔ حاجی صاحب، جیہڑا تہاڈا ایہہ آخری، جیہڑا ہن تک آخری کم اے، اللہ ہور توفیق دے، ایہہ جیہڑی تسیں تفسیر القرآن فی اثر البیان لکھی اے، ایہہ تسیں کدوں دا ایہہ تہاڈے ذہن وچ سی کہ ایہہ کم کرنا اے؟ ہاں، ایہہ جناب میریاں کتاباں چھپدیاں رہیاں پنجابی دیاں۔ اچھا جی۔ تے مقصود ثاقب صاحب ہیگے نیں، پنچم رسالہ چھاپدے نیں۔ کمال رسالہ جی، کمال رسالہ۔ اوہناں نے اک میرا نمبر چھاپیا پنچم دا۔ اوہ ہے تہاڈے کول اوہ؟ ہاں جی، اوہ ہے، پیش کر دیاں گا۔ دو نمبر اوہناں کڈھے ہن 2 مہینیاں وچ۔ اوہ بڑا زبردست رسالہ جی، پنچم تے پنجابی رسالیاں دے وچ میں اوہنوں سب توں اتے رکھنا۔ ہاں، تے اوہ جناب دو نمبر چھاپے تے اوہناں دے مونہوں نکل گیا، کوئی اسلامی کم وی کیتا اے؟ میں کہیا جی میں مولانا روم دیاں حکایتاں پنجابی وچ کیتیاں نیں، گلستان جیہڑی اے اوہ بابے سعدی رحمت اللہ علیہ دی پنجابی وچ کیتی اے، بوستان کیتی اے، فیر علامہ اقبال دا اردو کلام نوں پنجابی وچ ڈھالیا اے، تے ہن میں کی کراں؟ ایہہ آکھن لگے، ایہہ اسلامی کم ایہہ ہوندا اے، توں اپنا درود تاج دا ترجمہ کیتا اے، فیر ایہدے علاوہ جی اوہ نمازاں دا ترجمہ کیتا اے، سورت یاسین دا، کوئی وڈا کم کر۔ اوہ فیر گھر آ کے میں سوچیا کہ وڈا کم تے قرآن پاک دا ترجمہ ہو سکدا اے۔ سبحان اللہ۔ تے میں فیض پور دے وچ پنج جماعتاں پڑھیا واں، تے میں کیویں کراں گا؟ اوہ فیر سرکار 30 تفسیراں میں لئیاں۔ اچھا جی۔ 30 تفسیراں لے کے اک آیت دا جیہڑا ہے نا ترجمہ، اوہ میں ویہندا ہاں، فیر دوجی دا ویہندا ہاں، فیر تیجی دا ویہندا ہاں۔ اوہ 30 ترجمے ویکھ کے فیر میرا دل جیہڑا مندا ہے نا، نعوذ باللہ الہام تے نہیں ہوندا، مینوں کشف وی نہیں ہوندا، جیہڑے وی اک اشارہ ہوندا سی کہ ایہہ لکھ، اوہ فیر میں نوٹ کر لیندا۔ مثلاً اک تفسیر دے وچ اک بندے مفسر نے لکھیا ہے کہ اللہ تعالیٰ جیہڑا ہے مردیاں دے وچوں زندہ پیدا کردا ہے تے زندیاں دے وچوں مردہ پیدا کردا ہے۔ اوہ اک نے لکھیا سی کہ نکا جنا بیج جیہڑا ہے اوہ مردہ ہوندا ہے، اوہدے وچوں بوہڑ جیہڑی ہے اوہ اگ کے زندہ ہو جاندی ہے۔ اک انڈا جیہڑا ہے اوہ مردہ ہوندا ہے، اوہدے وچوں چوچا نکلدا ہے، اوہ زندہ ہوندا ہے۔ اوہ فیر میں جیہڑا لکھیا سی، اوہ لکھیا کہ نیک بندے دے گھر بھیڑا پتر پیدا ہو جائے نا، اوہ مردہ ہے۔ ودھیا۔ تے کافر دے گھر مومن پیدا ہو جائے تے اوہ زندہ ہے۔ بڑی بات، بڑی بات۔ ایویں میں ٹکرا ٹکرا کے نا جی آیتاں دا ترجمہ، اوہ فیر میں پڑھیا تے ہیگا نہیں ہاں۔ اللہ تعالیٰ نے مینوں سوجھ بوجھ عطا کیتی، توفیق۔ تسیں پڑھے لکھے ہو ساڈے نزدیک۔ ہاں جی، اوہ ایسے پرائمری سکول وچوں پنج جماعتاں پڑھیا ہاں۔ کیونکہ پڑھائی دا معیار جیہڑا ہے نا، اوہ کم ہے۔ ہاں جی، ڈگری نہیں۔ ہاں، تے اوہ اک حلم عطا ہویا جنہوں حضرت موسیٰ علیہ السلام لبھن لئی گیا سی حضرت خضر دے کول، حضرت خضر علیہ السلام دے کول۔ اوہ رات نوں جناب ایتھے ککڑ بانگاں دیندے ہوندے ہن۔ فیر جناب نال جنگل ہوندا سی، جانوراں دیاں آوازاں گونجنیاں، تے میں دیوا بال کے نا تے اوہ تفسیراں دا نال موازنہ کردا ہوندا ہاں۔ اوہ فیر سویرے بچیاں دی روزی کمانی، کتابت کرنی، تے اوہ تفسیراں دا کم جڑدا گیا، جڑدا گیا، اوہ بن گیا 10,000 صفحے اتے۔ ماشاءاللہ۔ اوہ فیر میں تاج کمپنی والیاں کول گیا، پٹھان ہیگے نیں کراچی دے، اوہناں ٹھیکہ لیا ہے عنایت اللہ توں بعد۔ اوہناں آکھیا، بابا، توں اول تے تفسیر نہیں لکھ سکدا، تیرا حلیہ ہی نہیں مفسراں والا۔ وڈے وڈے اوہناں عمامے پائے ہوندے نیں تے پیریں بوٹ ہوندے نیں چمڑے دے، فیر اوہناں نے جراباں ہورے باہر توں منگوائیاں ہوندیاں نیں، تے تیرے پیریں تے جتی ٹٹی اے تے توں ماحول کر رہیا سانوں، چل نکل چل۔ اوہ فیر میں اوتھوں دل برداشتہ نہیں ہوندا، میں ضیاء القرآن والیاں کول چلا جاندا ہاں۔ اوہناں نے آکھنا، او کاکا، پہلے تے ہوش دی گل کر، تفسیر توں لکھ کیویں سکنا؟ میں کہیا، میرے کول ہیگی اے۔ ایہہ کہ ایہدی نقل کیتی ہووے گی۔ میں کہیا، نقل نقل کوئی نہیں ہیگی، تسیں قرآن بورڈ والیاں کولوں پچھ لینا۔ اوہ فیر جناب اگے فیر میں گیا قدرت اللہ کول، ایہہ ملک بشیر احمد دے چاچے دا پتر اے۔ اوہناں آکھیا، ساڈیاں تے اگے باریاں بھریاں نیں، کروڑاں روپے لا کے بیٹھے آں، روزیاں دے وچ کوئی قرآن پاک وکدے نیں، باقی اسیں تنخواہاں زمیناں دی کھٹی وچوں دیندے رہے آں۔ تے تیری تفسیر چھاپ لئی کروڑ روپیہ لا کے، تے اوہ کتھوں لواں گے؟ اوہ فیر میں آن کے بالاں نوں دسیا، بچے میرے پنجے اکٹھے ہوئے، کڑیاں وی ہوئیاں اکٹھیاں۔ اوہناں آکھیا، جی ایہہ تہاڈے پتر نیں، تہاڈا لہو اے، تہاڈا جسم اے، تسیں ایہناں نوں آکھو چھپوان۔ اوہ فیر ایہناں نے جناب، بچیاں نے اپنی تنخواہ دے وچوں کوئی پیسے 10-10 ہزار رکھنے شروع کر دتے۔ اوہ جس ویلے لکھ ہو گیا تے میں کمپوزنگ والے کول چلا گیا۔ اوہناں آکھیا، جی 150 روپیہ لواں گے فی صفحے دا۔ میں آکھیا، یار لے لوو، پر غلطی نہ ہووے۔ اوہناں آکھیا، غلطی جے کڈھانی آ تے قرآن بورڈ دے دفتر جا، مذہبی امور دے دفتر جا، مذہبی جیہڑا اے اپنا امور اوقاف والے، اوہناں دے کول جا، پہلے غلطیاں کڈھا۔ اوہ فیر میں چلا گیا جی قرآن بورڈ دے دفتر۔ اوتھے بے بہا میرے شاگرد ہیگے ہن جیہڑے قرآن بورڈ دے فتوے دیندے نیں۔ جیہڑے میرے شاگرد نیں اوتھوں دے، جامعہ نظامیہ دے، جامعہ نعیمیہ دے، جنہاں میریاں کتاباں پڑھیاں، گلستان، بوستان، مولانا روم دیاں حکایتاں۔ تے اوہ آکھن لگے، استاد جی ایتھے آئے جے؟ میں آکھیا، جی میں قرآن پاک دی تفسیر لکھ بیٹھا، چھپوانی اے۔ اوہناں آکھیا، جی پہلے غلطیاں کڈھاؤ، قاری اسیں دے دے آں۔ اوہ فیر مینوں قاری محمد الطاف نقشبندی اوہناں دتا۔ اوہ چار وار پڑھدے ہن جی میرے سپارے نوں۔ اوہدے بعد فیر پروف ریڈنگ دیاں غلطیاں جیہڑیاں ہن، اوہ کڈھدے ہن، فیر آہندے ہن، مہر لا دیندے ہن حکومت دی۔ اوہدے بعد فیر اوہناں نے آکھیا کہ قرآن بورڈ دے کولوں ڈبہ بنواؤ، جیہدے وچ تہاڈی تفسیر پے جائے، جتھوں دا وی بندہ بھاویں بیرون ملک دا ہووے، اوہ نمبر ملاوے، تہاڈی تفسیر اتوں پڑھ لے۔ اوہ فیر میں لوایا۔ فیر ایہدے وچ میں سڑکاں تے رل گیا 4 سال۔ کمپوزنگ والے جیہڑے ہن، اوہ پیسے آہندے ہن پہلے جمع کراؤ۔ اوہ میں کوئی 10,000 جمع کرا دینا، 20,000۔ اوہناں آکھنا، جی میرے گھر والی بیمار ہو گئی اے، میں اوہدا علاج کرا رہیا، یا فیر ماں میری اوہ فیر بیمار ہو گئی اے، اوہنوں ہسپتال لے گیا، راتیں لائٹ کوئی نہیں ہی اے۔ اوہ میں دل برداشتہ نہیں ہاں ہوندا۔ میں آہندا ہاں کہ کوئی نہیں، ہو جائے گا، حوصلہ بدھا لینا، فیر آ جانا گھر، اگلے دن فیر جانا۔ اوہدے بعد فیر ایہدی پیسٹنگ ہوندی آلی چ، اوہ پیسٹنگ دے وچ صفحہ اگے پچھے ہو جائے تے قرآن بورڈ والے ساری جائیداد ضبط کر لیندے نیں اور تاحیات اوہنوں قید خانے وچ رکھدے نیں۔ فیر رات نوں اوہدے تے ٹھنڈا پانی جیہڑا نا برفیلا، اوہ پاؤندے نیں تاکہ ایہہ غلطی کیوں کیتی۔ اوہ فیر میں حتی الوسع کوشش کیتی کہ ایہدے وچ زیر زبر دی غلطی نہ رہوے۔ اوہ فیر مینوں اوہناں نے اک سرٹیفکیٹ دے دتا کہ ایہہ غلطیاں توں مبرا اے، ایہنوں چھپوا لوو۔ مگر چھاپے گا اوہ جیہڑا آہ منظور کیتا اے۔ اوہدے توں علاوہ جے چھپے گا، فیر تینوں اندر کر دیاں گے۔ میں کہیا، جی میں شروع توں ہی اندر رہیا واں تے باہر کدوں آؤنا اے؟ اوہ فیر جناب عالی نعیمیہ بک سٹال، حافظ محمد اکرم اوہناں نے مینوں دتا، جیہڑا رجسٹر سی اوہناں دا۔ ایہدے علاوہ اک دتا چوہدری نجابت علی تارڑ، اوہناں دا زاویہ پبلشر عالمی سطح دا اے۔ جی جی۔ اوہناں آکھیا، کوئی حیا والا کم کریں، ساڈی بے عزتی نہ ہون کرائیں، کاغذ ہووے عمدہ توں عمدہ، جلد ہووے عمدہ توں عمدہ، ٹائٹل ہووے عمدہ توں عمدہ۔ اسیں اوہ چھپن دی اجازت دینے آں، نہیں تے ڈانگاں مار کے بھجا دیاں گے تینوں۔ اوہ فیر میں آکھیا، جی چنگا، کوشش کراں گا۔ اوہ فیر بچیاں نے 15 کو لکھ روپیہ لایا۔ 15 لکھ؟ ہاں، تفصیل تے دسنا نہیں چاہیدا مینوں، کیونکہ نیکی دے وچ فرق نہ آ جاوے۔ نہیں، فرق نہیں آؤندا ان شاء اللہ۔ ہاں، اوہ اینے کو دے وچ اوہ کروڑ دسدے ہن، ایہہ 15 لکھ وچ میں سوار لیا۔ مگر اوہدی تعداد 100-100 ہی رکھی۔ صحیح اے۔ میں کہیا قلمی نسخہ میرے کول اک اے تے 100 چھپ جائے گا تے میرے لئی بڑا اے، ثبوت ہو جائے گا۔ اوہ فیر 100 نسخہ جیہڑا سی میں گھر نہ رکھیا، کوئی 10 کو زاویہ والیاں نوں دتے، 10 نعیمیہ بک سٹال والیاں نوں۔ باقی میرے شاعر جیہڑے نیں، ایہہ ہی میرے رشتے دار نیں سب توں پہلے۔ واہ۔ میں اوہناں نوں دتا، اہل قلم دے وچ ونڈیا فری، اور کسے توں آنا نہیں لیا۔ اوہ فیر جناب سارے ونڈ کے تے ایس ویلے میرے کول، میرا خیال اے میرے ریکارڈ دے وچ وی کجھ سپارے جیہڑے نیں غائب نیں۔ اوہ میں مسجداں وچ 10-10 رکھا دیندا ہاں، پنج پنج۔ اوہ ہن میں اپنے ریکارڈ واسطے اوتھوں لبھاں گا۔ لبھ کے، نالے اوہ تاج کمپنی والے آکھیا، اسیں ایہنوں دوبارہ چھاپنے آں تے تینوں کی چاہیدا اے؟ میں کہیا، تسیں 3 کروڑ لانا سی، مینوں 50 لکھ دے دے رہے او۔ اوہ آکھن لگے، تیری خدمت کراں گے، توں گھبرا نہ، مگر اوہ ایہدے رائلٹی ہوندی اے، اوہ دیاں کراں گے۔ میں کہیا، چلو ٹھیک اے، اوہ چھاپن گے۔ ہن معاہدہ ہو گیا اوہناں نال؟ معاہدہ جی ہن اختتام تے ہووے گا تے اوہ فیر انشاءاللہ چھاپن گے، اوہناں نوں حقوق دے دیاں گا۔ اونج تے میں لکھ دتا اے، جیہدا جی کردا چھاپ لو، مینوں پیسیاں دی لوڑ نہیں، میں اپنے رب نوں راضی کرنا اے۔ بابا جی، اوہ گل ٹھیک اے، لیکن بہتر ایہہ وے کہ آہ جیہڑا تہاڈا معاہدہ اے نا، ایہہ ہونا چاہیدا۔ ہاں، ایہہ کوشش کراں گا۔ لکھ پڑھت دے نال کرو، کیونکہ دیکھو، کم اوہ ہووے جیہڑا جی، جی۔ صحیح منظم انداز دے وچ کیتا جائے۔ چلدا رہے۔ ہاں جی۔ تے اوہدے بعد کیونکہ تاج کمپنی اک وڈا ادارہ اے۔ بڑا وڈا ادارہ۔ اس توں علاوہ ضیاء القرآن اک وڈا ادارہ اے۔ قدرت اللہ اے جی۔ ایہہ اداریاں کولوں کم لینا جیہڑا نا، ایہہ ویلے دی لوڑ اے۔ ہاں، ایہہ انشاءاللہ ایہہ میاں ظفر مقبول صاحب ہوراں نوں نال لے کے نا، عقیل صاحب دی نام لکھوا لواں گے۔ ایہدے علاوہ ایہہ حضرت حسنین بھٹی صاحب، سب توں وڈی خوشی ایہہ وے کہ میرے پنڈ والے میرے نال نیں۔ ودھیا، ودھیا، ودھیا۔ میرے شاعر جنے ہیگے نیں، ادیب جنے ہیگے نیں، اوہ میرے نال۔ اوہ تہاڈے نال نیں۔ اوہناں دیاں دعاواں نال ایہہ تفسیر چھپی گئی، میں تے اس قابل ہی نہیں ہاں۔ ایہہ تے گلاں ہو گئیاں تاریخی۔ ہاں جی۔ تے اسیں گل کر رہے ساں تہاڈی تفسیر دے حوالے نال، تساں کم مکمل کر لیا، چھپوا لئی، جی۔ اور تے 15 لکھ دسدے ہو کہ ایہہ نہ بار بار آکھو ایہہ۔ اچھا، نہیں، میں اک انفارمیشن اے نا، ایہہ کجھ چیزاں لوکائی لئی ضروری ہوندیاں نیں۔ ہاں، ایہہ میرے بچیاں نے جیہڑے دیکھو، اوہ تہاڈی جیہڑی عجز اے نا، اور جیہڑا اللہ دے ہاں قبولیت اے، میں تے سمجھنا واں، ضائع نہ ہو جائے۔ نہیں ضائع ہوندا انشاءاللہ۔ اوہدی وجہ ایہہ وے کہ جیہڑا کم چھپ جائے نا تے لوکائی کول ٹر جائے، اوہ قبول ہویا اے تے پہنچیا اے۔ پورا ہو گیا۔ تے اس لئی اوہ پورا ہو گیا اے، اس لئی اوہ اللہ دے ہاں قبول اے۔ تے اسیں گل نوں اگانہہ ٹوراں گے۔ اچھا حاجی صاحب، میرا اک، بلکہ ڈاکٹر میاں ظفر مقبول صاحب وی بیٹھے نیں، ایہہ کم بہت ودھیا ہو گیا اے۔ جی۔ تے میں اکثر گل کرنا ہوناں میاں صاحب نال، فون تے وی ہوئی سی گل، میں ڈسکے توں ایہناں نال فون تے گل کیتی سی کہ میں عرض ایہہ کرنا چاہ رہیا ساں کہ جس طرح تساں ایہہ کم کیتا اے، اسے طرح ہی خواہش ساڈی ایہہ وے کہ کوئی احادیث مبارکہ۔ ہاں جی، اوہ میں کم شروع کر دتا، میں آپ دسنا سی۔ اچھا، میرے احادیث شریف جیہڑی اے نا، اوہ تہاڈی گل ٹوکی اے میں، ایہہ تہاڈے پچھن توں پہلے میں لکھ رہیا واں حدیثاں، ہن میرے کول موجود اے، مسودہ اندر پیا۔ ایہہ کیہڑا کم کر رہے او؟ کیہڑا تسیں؟ ایہہ حدیثاں پاکاں دیاں بڑیاں کتاباں نیں۔ کیہڑی کتاب لئی اے تساں؟ ایہدے وچ میں ساریاں لے لئیاں نیں۔ تے موطا ہیگا اے میرے کول، بخاری شریف اے۔ موطا امام مالک۔ ہاں جی، فیر مشکوٰۃ شریف اے، ساریاں ہی نیں۔ ٹھیک اے۔ اوہدے وچ میں ایہہ ویہنا واں کہ اک بندہ جیہڑا حدیث پاک نوں جمع کردا سی نا، اوہ پہلے عراق جاندا سی، اوتھوں پتہ لگا جی اوہ کوفے رہندا اے، کوفے توں پتہ لگنا جی موصل چلا گیا اے۔ اوہناں نال روایتاں پائیاں ہن۔ میں فلانے بندے کول کوفے گیا، فیر موصل گیا، فیر ایہہ بصرے گیا، فیر ایہہ حدیث شریف مینوں ملی۔ اوہ میں چھڈ دتا اے تے میں نرول حدیث حضور پاک ہوراں دے حوالے دے نال۔ جی۔ اوہ میں لکھ رہیا۔ اوہدا پنجابی ترجمہ کر رہے او؟ اوہدا پنجابی منظوم ترجمہ۔ اچھا، ایہہ بہت ودھیا کم اے۔ جی۔ لیکن نا، اک ہوندا اے، ایہہ تے کم ہو گیا، چلو خاص و عام ایہنوں پڑھے گا۔ جی۔ ظاہر اے علمی نوعیت دا وی کم اے۔ پر ایہہ قرآن، اچھا، کولوں سرٹیفکیٹ لے کے میں چھاپنی اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پہلے جنیاں تفسیراں چھپیاں نیں، ایہہ حضرت کرم الہی صاحب، ایہہ ایہناں دی تفسیر رجسٹرڈ شدہ اے۔ مولا بخش حلوائی ہوئے نیں، اک ہور گجرات دے وچ ہوئے نیں بزرگ، اوہناں دیاں جیہڑیاں تفسیراں نیں نا جی، اوہ بغیر رجسٹرڈ نیں۔ میری رجسٹرڈ اے، محکمہ اوقاف ولوں وی، مذہبی امور ولوں وی، قرآن بورڈ ولوں وی۔ تے میں حدیث پاک جیہڑی اے، اوہ وی ایویں ہی چھاپاں گا، رجسٹر کرا کے۔ ودھیا، ودھیا ہو گیا۔ میں اصل وچ اک جیہڑی گل ہور کرنا چاہ رہیا ساں۔ ہاں، ہن فرماؤ جی۔ کہ ایہہ تے قرآن پاک توں بعد تسیں حدیث پاک اے۔ حدیث پاک دے اتے کم کر رہے او۔ میرا عرض ایہہ سی کہ اک عام مسائل ہوندے نیں، جس طرح نماز مترجم مع ضروری مسائل، اوہ چھوٹی 30، 40۔ میری چھپ گئی اے۔ اوہ وضو دے جناب جیہڑے نیں نا مسائل پنجابی دے میں چھاپ لئے۔ فیر نواز پوری میری چھپی اے پنجابی وچ، عہد نامہ ہیگا اے، درود تاج اے، سورۃ یاسین اے، سورۃ الرحمن اے، ایہہ میریاں پہلے چھپیاں نیں۔ ایہہ نماز مترجم تہاں چھاپتی اے؟ ہاں جی، چھپی اے جی۔ فیر اک ہوئے نیں بڑے وڈے شاعر، حضرت علامہ بوصیری ہوئے نیں جی۔ امام بوصیری۔ حضرت امام بوصیری اوہناں دا جیہڑا ہے وے، قصیدہ بردہ شریف۔ ہاں، اوہدا ترجمہ میں چھپا لیا اے جی، بڑے چر دا۔ پنجابی چ۔ ٹھیک اے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے میں نثر وی بڑی لکھی اے، نثر دے وچ وی ایہہ کتاباں میریاں ہن دینی۔ اچھا جی، نماز مترجم مع ضروری مسائل جیہڑا اے نا جی، اوہ اصل نثر وچ ای کم، مطلب۔ ہاں، نثر وچ وی اے، کوئی نظم وچ وی میں لکھدا۔ کیونکہ اوہ اک عام بندے لئی نظم نہیں بلکہ نثر دی لوڑ اے۔ ہاں، نثر دے وچ وی میرا بڑا کم اے جی۔ تے مثلاً پرانیاں یاداں تے نویاں رتاں۔ ٹھیک اے جی۔ میری کتاب نثر وچ اے۔ اوہدے وچ میں اج توں ماضی بعید دا حوالہ دے کے نا 1000 سال پرانا تے ہن دا موازنہ کیتا اے۔ واہ۔ ٹھیک اے جی۔ تے اودوں جے کسے نوں جلاب لگ جاندا سی نا، تے اوہ بھجدا سی جنگل نوں۔ صحیح اے۔ تے اج کل اینا آرام اے، ذری کو ڈھڈ وچ گڑبڑ ہوئی اے تے بٹن دبایا، بلب بالیا تے واش روم وچ چلے گئے۔ ایہدے علاوہ جناب چکی دے اتے آٹا پیسیا جاندا سی، ہن تسی دانیاں دا پین کر کے جناب اوتھے مشین تے لے جاؤ، آٹا جیہڑا اے پس گیا۔ فیر خوشبو دا بڑا فرق آ گیا اے۔ خوشبو اودوں دی جیہڑی، میں اپنی والدہ دے نال جا رہیا ہاں نانکیاں تے، اک مٹھیاں دے باغ دے کولوں لنگھے، 1 میل دور سی تے ہوا پُرے دی سی، اوہ خوشبو مٹھیاں دی، اوہ جناب کھوہ کے اوہناں توں، مٹھیاں توں تے ہوا دے وچ ساڈے تک اپڑ رہی سی۔ ایہہ ماں میری آہندی، "ایہہ ایں لگدا جیویں مٹھیاں دا باغ ای کدھرے۔" میں آکھیا، "بےبے، اوہ ویکھو کڈی دور اے، اوتھوں ہوا خوشبو لے آئی اے۔" ہن پرفیوماں ایجاد ہو گئیاں نیں، یا مٹھے نوں چیرو تے اوہ خوشبو نہیں آوے گی۔ مٹھے نوں چیرن لگیاں ای خوشبو غائب ہو اوہ خوشبو نہیں آوے۔ ہاں، ایہدے علاوہ جناب دیوا ہوندا سی، ساڈی روایت، ایتھے آبادیاں دے وچ ماچس کسے کولوں نہیں سی لبھدی۔ اوہ گٹے دے اتے چار کو لگے ہوندے ہن۔ ہاں، تیلیاں لگیاں ہوندیاں۔ ہاں، تیلیاں۔ تے اوہ جناب لوکاں نے پچھنا، "فلانے گھر ماچس ہووے گی، جاؤ بئی، اوتھوں لیاؤ۔" لوکاں نے گوہا دب چھڈنا تے اوہدی اگ جیہڑی اے سویرے پورے پنڈ نے لینی، تھوڑی چمٹے نال، "تھوڑی جیہی مینوں لا دیو، تھوڑی جیہی مینوں لا دیو۔" واہ۔ تے ہن تے جناب بلب بالو، رنگین بلب۔ میں ویکھ کے خوش وی ہنا اپنے بیٹیاں دے گھر، اوہناں نے اوہ بلب لوائے نیں رنگین، جگمگ جگمگ ہو جاندی اے۔ بڑی سوہنیاں گلاں ہو رہیاں نیں جی۔ اسیں کوک پاکستان کوک دی اج دی اس پنجابی بیٹھک دے آخری سیگمنٹ چ پہنچ گئے آں تے بابا جی دس رہے نیں کہ اک اوہ ویلا سی کہ دیوے نال کم ہوندا سی، اک اوہ ویلا اے کہ ہن بلب نال وی نہیں ہوندا۔ ہن تے اپنا انرجی سیور تے پتہ نہیں کی کجھ آ گیا اے تے اگے پتہ نہیں دنیا نے کتھے اپڑنا اے۔ بہرحال، ایہہ تے سفر جاری اے۔ اور بابا جی دی عمر چونکہ 84 سال اے، اس لئی آپ پاکستان توں وڈے نیں۔ پاکستان دی عمر جیہڑی اے 77 سال اے تے بابا جی دی عمر 84 سال اے۔ تے اس لئی جیہڑے پاکستان دے جیہڑے بنان والے چوٹی دے شاعر حضرت دائم اقبال دائم قادری رحمت اللہ علیہ نیں، جنہاں نے کہیا سی کہ اپنا کھڑیاں نیں گلزاراں مسلم لیگ دیاں، ویکھو پاک قطاراں مسلم لیگ دیاں۔ یونینسٹ احراری ٹولا، دائم ویکھ افرنگیاں دا ٹولا۔ تے دیکھو، دائم صاحب نے بہت کم کیتا اور مخلص بندے سن اس قوم لئی اور اوہناں نے بڑا بھرواں کم کیتا۔ اور کامل صوفی سن اور اوہناں دی وی ایہناں نال ملاقات رہی۔ دانشوراں دا سلسلہ اج وی جاری اے، اج وی دانشور نال بیٹھے نیں، حضرت میاں ظفر مقبول صاحب، جناب وکیل شافی صاحب، ارسلان صاحب۔ تے لو جی، بابا جی، تسیں بڑا بھرواں کم کر رہے او۔ اسیں کوک پاکستان کوک ولوں تہاڈے کم نوں سلام پیش کرنے آں اور اسیں دعا وی کرنے آں کہ اللہ تعالیٰ تہانوں لمی عمر دیوے تے تسیں ایسے طرح ای لکھدے پڑھدے رہو اور سیوا کاری دے کم وچ جس طرح رجھے ہوئے او رجھے رہو اور ایہہ سلسلہ ٹردا رہوے۔ تے ہن اسیں اجازت چاہواں گے تہاڈے کول۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی۔ جس دن فیر ملاں گے۔ انشاءاللہ۔ رب راکھا تے اللہ بیلی۔ اللہ۔